I am F plan تے رضامند، ایگزیکٹو بورڈ اجلاس اج، پاکستان ایجنڈے تے شامل۔ پاکستان تے I am F دے درمیان ایکسٹرنل فنانسنگ دا معاملہ گزشتہ روز طے پایا تے I am F نے ہن فنانسنگ فرق دے پلان دی منظوری دے دتی۔ اس طرح I am F board meeting توں پہلے اک ہور شرط پوری ہو گئی۔ I am F نے 12 جولائی اجلاس ایجنڈے چ پاکستان دے شامل ہون دی تصدیق وی کر دتی۔ وزارت خزانہ دے مطابق I am F نے وزارت خزانہ دے بھیجے گئے 8.2 ارب ڈالر دی فنانسنگ گیپ دا منصوبہ من لتا۔ ذرائع دے مطابق I am F, عالمی بینک، ایشین ڈویلپمنٹ بینک، چین، سعودیہ تے یو اے ای توں فنانسنگ حاصل کیتی جائے گی، جدکہ رواں مالی سال دے دوران چین توں 3.5 ارب ڈالر دی فنانسنگ دا انتظام کیتا جائے گا۔ وزارت خزانہ دے پلان دے مطابق سعودی عرب توں 2 ارب ڈالر، یو اے ای توں 1 ارب ڈالر دی فنانسنگ حاصل کیتی جائے گی۔ ایشیائی ترقیاتی بینک توں 50 کروڑ ڈالر دی فنانسنگ تے عالمی بینک توں 50 کروڑ ڈالر دی فنانسنگ حاصل کیتی جائے گی۔ بھاٹی گیٹ آتش زدگی دا واقعہ، پولیس دی ابتدائی تحقیقات رپورٹ تیار۔ پولیس ذرائع نے دسیا ہے کہ ابتدائی رپورٹ دے مطابق اگ شارٹ سرکٹ دی وجہ توں لگی۔ تنگ گلیاں تے راستیاں دے باعث ریسکیو دی ٹیماں نوں اگ بجھان تاخیر ہوئی۔ اگ لگن دی اطلاع پولیس دی ایمرجنسی نمبر 15 تے نہیں دتی گئی۔ ایس ایچ او بھاٹی گیٹ خود اطلاع پا کر اپنی ٹیم دے ہمراہ موقع تے پہنچے۔ پولیس رپورٹ وچ دسیا گیا ہے کہ واقعہ وچ زندہ بچن والا لڑکا گھر دی چھت توں موجود سی۔ اگ لگن دے وقت گھر دے تمام اہل خانہ سو رہے سی۔ واقعے دی قانونی کارروائی کیتی جا رہی ہے۔ اگ لگن دی حتمی وجہ فارنزک رپورٹ وچ سامنے آئے گی۔ لاشاں دا پوسٹ مارٹم دا عمل جاری ہے۔ پولیس دا کہنا ہے کہ بھاٹی گیٹ نور محلہ وچ لگن والی اگ توں 10 افراد جاں بحق ہوئے نیں۔ واقعے وچ 60 سالہ سائرہ، 18 سالہ ثانیہ، 16 سالہ عادل، 4 سالہ امجد فاطمہ، 13 سالہ سماب تے مانو جان دی بازی ہار گئیاں۔ متوفیاں وچوں مالک مکان دی اہلیہ، پوتے پوتیاں، بہو تے بچے شامل نیں۔ توشہ خانہ case, chairman P T I دی حاضری توں استثنیٰ دی درخواست آخری وار منظور۔ ایڈیشنل سیشن جج ہمایوں دلاور نے چیئرمین پی ٹی I دے خلاف توشہ خانہ کیس دی سماعت دے دوران سماعت شکایت کنندہ ڈسٹرکٹ الیکشن کمشنر وقاص ملک، الیکشن کمیشن دے وکیل سعد حسن تے چیئرمین پی ٹی I دے وکیل نیاز اللہ نیازی کمرہ عدالت وچ پیش ہوئے۔ وکیل نیاز اللہ نیازی نے کمرہ عدالت وچ دسیا ہے کہ اسلام آباد ہائی کورٹ وچ درخواست دائر کیتی ہے۔ جج ہمایوں دلاور نے استفسار کیتا ہے کہ ملزم کتھے ہے؟ وکیل نیاز اللہ نے کہیا ہے کہ توشہ خانہ کیس دے دونوں گواہان عدالت وچ شہادت لئی پہنچ چکے نیں۔ جج ہمایوں دلاور نے چیئرمین پی ٹی I دے وکیل نوں کہیا ہے کہ تسی کریمنل وکیل ہو، 7 ماہ توں کیس التوا دا شکار ہے۔ کدے وی ایسا ویکھیا ہے کہ 7 ماہ وچ کیس چل رہیا ہووے تے ملزم صرف اک وار کمرہ عدالت وچ آیا ہووے؟ اس موقع تے چیئرمین پی ٹی I دی جانب توں اج دی حاضری توں استثنیٰ دی درخواست دائر کر دتی گئی۔ ریاست دے مخالفین دا ایسا عبرتناک انجام کراں گے کہ دنیا یاد رکھے گی۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہوئے جاوید لطیف نے کہیا ہے کہ پاکستان تحریک انصاف نوں بیرون ملک توں ارباں روپے دی فنڈنگ ہوئی۔ 9 تے 10 مئی نوں پی ٹی I نے ملک دہشت گردی دا کھلا ثبوت دتا۔ اوہ کھیل کھیلا گیا جو پاکستان دے مفادات دے خلاف سی۔ انہاں نے کہیا ہے کہ اسرائیل تے بھارت توں اس شخص نوں فنڈنگ ملک نوں نقصان پہنچان لئی کیتی گئی۔ ریاست دے خلاف سازش کرن والیاں نوں سزا ملنی چاہیدی ہے۔ جاوید لطیف دا کہنا سی کہ فارن فنڈنگ کیس 11 سال توں اج تک فیصلہ بچیا ہویا ہے۔ اگر اس کیس the نتیجہ سامنے آن دتا جاندا تے قوم نوں پتہ چل جاندا۔ مسلم لیگ ن دے رہنما دا کہنا ہے کہ اج اسرائیل 9 تے 10 مئی دے مرکزی ملزم نوں بچان دی گل کردا ہے۔ سانوں کوئی دس دیوے کہ ساڈی ریاست تے حملہ کرنا جرم ہے یا نہیں؟ جد انہاں ریاستاں تے ایسا جرم ہوندا ہے تے کی انسانی حقوق دی آڑ وچ دوسری ریاستاں وی انہاں نوں بچان دی کوشش کردیاں نیں؟